السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ٹھیک۔ کی ناں اے تہاڈا؟ زینب علی۔ تہاڈا ناں کی اے؟ حسین علی۔ ماشاءاللہ۔ اچھا، مینوں دسو کی کرن آئے ہو ایتھے؟ ہم لوگ زو دیکھنے کے لیے آئے ہیں۔ کیسا لگ رہیا زو؟ بہت اچھا لگ رہا ہے۔ ہم نے کہتے ہیں وہ کافی زیادہ اینیملز وغیرہ دیکھے، ہمیں بہت اچھا لگا۔ فیورٹ اینیمل کیہڑا تہاڈا؟ Favourite animal lion. Line? تے جے تہانوں لائن دے پنجرے چ اسی سٹ دئیے یا تہانوں چھڈ دئیے، فیر وی فیورٹ رہے گا؟ نہیں۔ فیر فیورٹ نہیں رہے گا؟ نہیں۔ تہاڈا فیورٹ اینیمل کیہڑا اے؟ میرا لائن ہی ہے۔ لائن ہی اے۔ جی۔ تہاڈے واسطے وی میں ایہی کہواں گی۔ تسی کر لو گے مقابلہ فیر لائن دا کہ؟ ٹرائی کریں گے۔ ٹرائی کراں گے۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہدے پیر نہیں ہوندے لیکن چلدی اے؟ سانپ۔ نہیں، نہیں، اوہ بے جان اے۔ بے جان اے۔ یوز وی کردے نیں بچے پڑھائی لکھائی واسطے۔ پینسل؟ اوہدا آلٹرنیٹ کی ہوندا اے؟ پین۔ پین، ہاں جی، ویری گڈ، پین۔ اچھا، مینوں دسو کہ رمضان چل رہیا، تسی روزے شوزے رکھ رہے او؟ ہاں جی، رکھ رہے۔ تے صحیح رکھدے او کہ چڑی روزے رکھدے او؟ دو، تھوڑے سے چڑی روزے رکھتے ہیں۔ اچھا، کنے کو چڑی روزے رکھ لیندے او کہ سارے چڑی روزے رکھدے او؟ تھوڑے سے رکھے ہیں ابھی تو، پانچ ہی۔ اچھا، تے چھپ چھپ کے تے نہیں کچھ کھادا حالے تک؟ نہیں۔ صحیح صحیح دسنا اے۔ نہیں، نہیں کھایا۔ تسی کچھ کھادا پیتا اے؟ میں پورے روزے رکھتا ہوں۔ پورے روزے رکھدے او؟ چڑی رکھدے او کہ صحیح والے؟ پہلے چڑی رکھتا تھا، میں بات مانتا ہوں، لیکن میں پورے رکھتا ہوں، بڑا ہو گیا۔ اچھا، صحیح ہو گیا۔ اچھا، سحری چ کی کھاندے او؟ سحری میں پراٹھا، انڈا، ایسے ہی ہو گیا۔ کنے پراٹھے کھا لیندے او؟ ایک ہی۔ ایک ہی۔ تسی کنے پراٹھے کھاندے او؟ میں دو کھاتا ہوں۔ دو کھاندے او؟ جی۔ ماشاءاللہ، لگ وی رہیا اے، پتہ لگ رہیا اے۔ اچھا، اس توں علاوہ مینوں ایہہ دسو کہ افطاری چ تہاڈی فیورٹ ڈش کیہڑی اے جو تسی کہندے او کہ روز ہونی چاہیدی اے؟ سموسے۔ سموسے۔ کنے سموسے کھا لیندے او؟ دو تین۔ دو تین۔ ہاں۔ تسی؟ میں زیادہ رول ہونا چاہیے۔ رول؟ دو تین جی۔ اچھا، کدی لڑدے وی او رول سموسیاں توں کہ ایہنے چار کھا لتے تے مینوں دو ملے نیں؟ کبھی کبھار ہو جاتی ہے لڑائی۔ کبھی کبھار ہوندی کہ روز ہوندی اے؟ کبھی کبھار ہی۔ اچھا، تسی ہیلپ وی کراندے او ماما نال کچن چ؟ نہیں، افطاری کے ٹائم تو نہیں، سحری کے ٹائم کرا دیتے ہیں۔ کی ہیلپ کراندے او؟ سحری ٹائم جیسے کہ شیٹ بچھائی ہے تو چیزیں وغیرہ رکھنا، کچھ بنا دینا ایسے انڈا وغیرہ سے۔ اچھا، تے فیر برتن وی چکدے او؟ نہیں، وہ تو نہیں، وہ تو مما ہی کرتی ہیں۔ چکدے، مما ہی چکدے۔ دھوندے او فیر؟ نہیں، نہیں دھوتے نہیں۔ تسی دھوندے او برتن؟ نہیں دھوتی ماما ہی، میں باہر کے کام کرتا ہوں، دہی لے کے آنی ہو، کچھ سامان لے کے آنا، وہ میں لے کے آتا ہوں۔ اچھا، کی کی لیاندے او؟ ایہہ نہیں کہندے مما روزہ لگ رہیا، میں نہیں اج جا رہیا دہی لین؟ کہتا ہوں، لیکن پھر لانا پڑتا ہے۔ جی۔ نہیں تے ماں ایہہ نہیں کہندی، پھڑا میرا دوپٹہ، میں آپ لے آنی آں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیسے ہو؟ ٹھیک ہو؟ اچھا، ادھر تو آؤ، آ تو جاؤ۔ روزہ رکھا ہے؟ نہیں رکھا؟ کیوں؟ کیوں نہیں رکھا؟ ماما نے اٹھایا نہیں آپ کو روزہ رکھنے کے لیے؟ اچھا چلو، کوئی پوئم سنا دو۔ ٹھیک ہے۔ پوئم سنا دو۔ ٹھیک ہے۔ سناؤ۔ ہاں، ہاں، ویری گڈ۔ پکڑ لو، مائک پکڑ کے سنا دو۔ چلو، اب سناؤ۔ ہاں، ہاں، ویری گڈ۔ سناؤ، سناؤ۔ بس؟ بس۔ بس۔ چلو جی، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ہاں۔ کی ناں اے تہاڈا؟ میں محمد اسماعیل طیب۔ کی کرن آئے او ایتھے اج؟ میں اپنے کزن کے ساتھ چڑیا گھر دیکھنے آیا ہوں۔ مک گئی پنجابی؟ کس کلاس چ پڑھدے او؟ میں جماعت پنجم۔ اچھا، ماشاءاللہ۔ تے تہاڈی ہابی کی اے؟ فٹ بال۔ اچھا، وڈے ہو کے کی بننا تسی؟ میں نے آرمی آفیسر۔ اچھا، واہ جی واہ، ماشاءاللہ۔ اچھا، تے فیر تسی آرمی the practice کر رہے او یا نہیں حالے؟ بچے کھیلدے ہوندے کردے نیں نا پریکٹس، کر رہے او؟ تھوڑی تھوڑی۔ اچھا، تھوڑی تھوڑی کر رہے او۔ اچھا، مینوں دسو، رمضان چل رہیا، روزے وی رکھ رہے او نال؟ ہاں جی۔ کنے پراٹھے کھاندے او سحری چ؟ مجھ سے ایک ہی کھایا جاتا ہے۔ ایک ہی کھایا جاندا اے؟ تے افطاری چ کی کی کھاندے او؟ افطاری میں جو ہوں، رول، سموسے اور وہ جو ہے پکوڑے اور اچھا، کنے کنے رول سموسے تے کنے پکوڑے کھا لیندے او؟ کم کھاتا ہوں۔ کنے کم؟ کبھی کوئی چار رول کھا لیے اور ایک سموسہ کھا لیا۔ چار رول کم نیں؟ چار رول گھٹ نیں؟ اچھا، چلو جی، ماشاءاللہ، بچیاں دے ویسے ہی بہت فیورٹ ہوندے نیں۔ اچھا، تے مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہدے پیر نہیں ہوندے، چلدی اے؟ اوہ بے جان چیز اے، نان لیونگ۔ Non living. پیر نہیں ہوندے اوہدے، ٹائر تے ہوندے نیں۔ پین۔ PAN, very good. تہانوں کوئی نعت آندی؟ نہیں۔ کوئی شعر آندا اے؟ شعر۔ نہیں، ابھی نہیں۔ اچھا میم، تسی کوئی ریسیپی شیئر کر سکدے او ساڈے نال سحری افطاری دے مطابق؟ کی بناندے او تسی افطاری چ، کی ایسا سپیشل بناندے او؟ فروٹ چاٹ تو لازمی بنتی ہے، چنا چاٹ بنتی ہے، دہی پھلکیاں بنتی ہیں۔ کچھ اسپیشل ابھی ایسا رمضان آج کل چل رہا ہے تو نیو نیو ریسیپیز آج کل ٹرائی کرتے ہیں۔ جو پف پیسٹری ہوتی ہے، اس کے اندر آپ جو ہے نا چائنیز فلنگ چیز، چکن کی کر کے اس کے ساتھ چیز ڈال کے آپ اس کو جو ہے نا بیک کر لیں، تو وہ ہم نے ٹرائی کرنی ہے۔ اچھا، تے مینوں ایہہ دسو، تہاڈی روٹین کی ہوندی اے؟ روٹین، رمضان چ۔ روٹین جو ہوتی ہے، سحری کے بعد بچوں کو اسکول بھیج دینا، پھر تھوڑی دیر سونے کا موقع مل گیا اگر انہوں نے سونے دیا، ورنہ جو ہے تھوڑی سی ٹائم مل جاتا ہے بچوں کے اسکول، تو اس وقت عبادت کر لیتے ہیں۔ صحیح۔ اور پھر جب بچے آ جاتے ہیں تو بچوں کے ساتھ اسکول کے کاموں میں رکھ دیتے ہیں۔ بچے وی روزے رکھدے نیں کہ اوہناں واسطے لنچ یا کرنا پیندا؟ بڑے بچے تو یہ میری بہن کا ہے، تو میرے تو ابھی چھوٹے ہی ہیں، تو وہ نہیں رکھتے فی الحال، تو ان کا تو وہی روٹین چل رہی ہوتی ہے۔ صحیح ہو گیا۔ اچھا، تسی افطاری دی تیاری کنے کو وجے شروع کر لیندے او؟ 5 بجے، 5، 5:30 تک سٹارٹ شروع کر لیندے او؟ ہاں جی، ہاں جی۔ چلو جی، ٹھیک ہے، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ Thank you. السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ اللہ کا شکر، آپ سنائیں۔ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی ناں اے تہاڈا؟ My name is Dua. ماشاءاللہ، دعا۔ کیندی دعا؟ مما پاپا کی۔ اچھا، صحیح، کی کرن آئے او ایتھے؟ بیٹی کو لے کے گھومنے۔ اچھا، تہاڈی بیٹی وی ہے؟ ماشاءاللہ۔ الحمدللہ۔ اوہدا کی ناں ہے؟ سیرت فاطمہ۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی دھپ وچ پیدا ہوندی ہے تے چھاں وچ مر جاندی ہے؟ پسینہ۔ پسینہ، ہاں جی، ویری گڈ۔ تہانوں ایہہ پتہ سی کہ تکا ماریا ہے؟ تھوڑا تھوڑا پتہ تھا۔ اچھا، مینوں دسو کہ تہاڈا رمضان کیسا گزر رہیا ہے؟ روزے رکھے جا رہے نیں؟ کی فیلنگ ہے؟ الحمدللہ، ٹھیک۔ کی کی کردے او؟ کی روٹین ہے رمضان دی؟ سحری کرنے کے بعد پھر بچی کے ساتھ کیا روٹین ہوتی ہے، وہی بزی لائف۔ افطاری، افطاری کے بعد پھر وہی روٹین ڈبل۔ اچھا، تو اس توں علاوہ کوئی کھان پکان دی تیاری شیاری؟ کھانا پکانا ہوتا ہے، ظاہر سی بات ہے، افطاری کے لیے۔ کی پکاندے او افطاری چ؟ افطاری میں پکوڑے ہو گئے، دہی بھلے ہو گئے، یہ ہوتا ہے۔ اور سحری میں پراٹھا اور دہی۔ کنے پراٹھے بناندے او؟ ایک۔ ایک ہی بناندے او؟ تے کھاندے وی ایک ہی او؟ ہاں۔ اچھا، تے اس توں علاوہ جیہڑا ہے رمضان چ کوئی شاپنگ واپنگ وی کردے او یا پہلے کر لیندے او؟ اینڈ کے روزے ہوتے ہیں۔ عید دی شاپنگ ہوئے گی نا، تے رمضان دی شاپنگ نہیں کردے؟ اوہ ہر جمعے نوں اکثر بڈھیاں نواں سوٹ پاندیاں نیں۔ ہاں، وہ ہوتا ہے۔ ہوندا ہے؟ اچھا، مینوں دسو، تہانوں کوئی نعت آندی ہے؟ نہیں۔ یا کوئی شعر؟ شعر وغیرہ کا کوئی شوق۔ نعت وی نہیں؟ نعت نہیں؟ چلو ٹھیک ہے، بہت شکریہ۔